واجب الاحترام دوستو، بھائیو، بزرگوں، ان خوش نصیب لوگوں دی عظمت تے کیا کہنے، جنہ خوش نصیب لوگاں نوں نبوت دا زمانہ نصیب ہویا۔ ایسا زمانہ کہ جس زمانے میں اللہ دا قرآن نازل ہو رہا سی، اور جس زمانے میں حضرت جبرائیل علیہ السلام اللہ تعالی دی طرفوں احکام لے کے حاضر ہو رہے سی، جنہ خوش نصیب لوگاں نوں وہ زمانہ نصیب ہویا ہے، وہ خوش نصیب جماعت صحابہ کرام دی جماعت ہے۔ جنہاں نوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا زمانہ نصیب ہویا۔ جس وقت حضرت جبرائیل علیہ السلام ایک مرتبہ آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی مجلس میں تشریف فرما سی کہ ایک اجنبی شخص آیا اور آ کے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے آ کے دو زانو ہو کے بیٹھ جاندا ہے، جس طرح استاد شاگرد اپنے استاد دے سامنے بیٹھدا ہے۔ تو بڑے ادب دے نال بیٹھ کے کچھ سوال کیتے کہ ایمان کیا ہے، اسلام کیا ہے اور احسان کیا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس آن والے سائل دے سوال دا جواب دیتا، اور پھر وہ آن والا سوالی فوراً کہندا ہے صدقتا، کہ اے اللہ دے پاک پیغمبر جی تسی سچ فرما رہے ہو۔ صحابہ اس آن والے دی اس گفتگو نو سن کے بڑے حیران ہوئے، تعجب دا اظہار کیتا کہ آن والا سوالی سوال بھی کردا ہے اور سوال دا جواب سن کے پھر اس دی تصدیق بھی کردا ہے۔ اس طرح معلوم ہوندا ہے کہ جس طرح اینوں پہلے اے دے سوال دے جواب اس نو معلوم ہے، تو جب یہ شخص واپس چلا گیا تو صحابہ کرام پوچھن لگے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ آ کے آن والا شخص، سوال کرنے والا شخص کون سی؟ اسی اینوں مدینے دے اندر نہیں دیکھیا،
کدی مدینے دے بازار دے اندر بھی یہ نال کدی ملاقات نہیں ہوئی، تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے کہ اے میرے صحابہ، اے حضرت جبرائیل امین سی جو انسان دی شکل دے وچ آ کے تہاڈے سامنے مسائل پوچھ کے اور تہانوں مسائل سمجھا رہا سی۔ تو صحابہ کرام وہ خوش نصیب نے جنہوں نبوت کا زمانہ بھی نصیب ہویا ہے، اور ایسا زمانہ جس زمانے میں حضرت جبرائیل علیہ السلام بھی اللہ تعالی دی طرفوں وحی لے کے حاضر ہو رہے سی، اور ایسا زمانہ جس زمانے میں اللہ تعالی دے قرآن دا نزول بھی ہو رہا سی۔ تو ان خوش نصیب صحابہ کرام نے انہوں اے عظمت اور شان نصیب ہوئی ہے کہ اللہ تعالی دا قرآن جس طرح نازل ہوندا تو صحابہ کرام اللہ تعالی دے قرآن دی ایک ایک آیات نو سن کے پھر 100% اودے اتے عمل کرنا شروع کر دیندے سی۔ صحابہ کرام اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ایک ایک فرمان نو سن کے اور پھر اودے مطابق عمل کرنا شروع کر دیندے سی۔ اج اسی بھی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا کلمہ بھی پڑھ دیاں، اپنے آپ نو مسلمان بھی کہلوانے ہاں، اور کدی گریبان دے اندر اے جھانک کے نہیں دیکھیا کہ اسی بھی اللہ دے قرآن دی تلاوت بھی کر دیاں، اللہ تعالی دے قرآن نو سن دے بھی ہاں، لیکن اللہ تعالی دے قرآن نو سن کے او دے اتے عمل کرنے دی توفیق نصیب نہیں ہوندی۔ کیوں؟ اس واسطے کہ سارے ایمان کمزور ہو چکے ہیں۔ جماعت صحابہ کرام دے ایمان اس قدر مضبوط سی، اللہ تعالی دے قرآن نو سن کے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان نو سن کے پھر او دے مطابق ہی عمل کرنا شروع کر دیندے سی۔ اج اسی اللہ تعالی دے قرآن نو سن دے بھی ہاں، سارے نزدیک قرآن پاک دا صرف اتنا ادب ہے کہ قرآن پاک نو قیمت تو قیمتی کپڑے دے وچ لپیٹ کے رکھ دیتا جاندا ہے، اور آلہ تو آلہ سیف دے وچ سجا کے رکھ دیتا جاندا ہے۔ 8 یا 10 دنوں تو بعد او دے اتے جو مٹی کٹا ہوندا ہے انہوں بھی صاف کیتا جاندا ہے، اور پھر او دے بوسے لے کے سینے نال لا کے پھر اسی طرح اس نو سجا کے رکھ دیتا جاندا ہے۔ لیکن کدی یہ غور نہیں کیتا، کبھی یہ سوچن دے اپنے آپ نو مجبور نہیں کیتا کہ اللہ تعالی دا قرآن ساڈے تو کیا مطالبہ کر رہے ہے، اللہ تعالی دے قرآن دی کیا چاہت ہے
اور ساری زندگی کس طرح گزر رہی ہے۔ یقیناً عمل تو پہلے جس انسان نو سوچن دی توفیق نصیب ہو جائے تو پھر یقیناً اس انسان نو عمل کرنے دی توفیق بھی نصیب ہو جاندی ہے۔ اج دا مسلمان اللہ تعالیٰ دے قرآن دے فیصلے تو دور ہو چکے ہے، صرف اللہ تعالیٰ دے قرآن نو پڑھدا ہے، سندا ہے، او دے مطابق عمل نہیں کردا، مرضی اپنی کردا ہے۔ ہر انسان، ہر چھوٹے بڑے دی اپنی سوچ ہے، اپنا ایک مزاج بن چکے ہے۔ جو بات سوچ دل و دماغ دے وچ اتر چکی ہے انہوں ہی انسان دین بنا کے او دے مطابق چل دے۔ ہر انسان دی کامیابی، دنیا آخرت دی نجات اے دے اندر ہے کہ جس وقت انسان اللہ تعالیٰ دے قرآن دے فیصلے نو تسلیم کرے اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان نو تسلیم کرے اور پھر او دے مطابق زندگی گزارے، ایسا انسان دنیا آخرت وچ کامیابی ہے۔ اور ایسے انسان واسطے اللہ تعالیٰ نے اپنی رحمت دے بھی وعدے کیتے نے۔ جماعت صحابہ کرام دے اتے اللہ تعالیٰ دیاں رحمتاں بھی ہویاں نے، اللہ تعالیٰ دی طرفوں انعامات بھی ہوئے نے، اس واسطے کہ انہوں نے اللہ دے قرآن نو سن کے او دے مطابق ہی زندگی گزارنی شروع کی تھی۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان نو سن کے پھر او دے مطابق ہی زندگی گزارنی شروع کر دیتی تو اللہ تعالیٰ نے انہاں واسطے دنیا آخرت وچ عزت دے اعلان کر دیتے نے۔ تو اللہ تعالیٰ فرمان دن حافظون علی الصلوات الوسطی، حافظوا علی الصلوات۔ اللہ تعالیٰ دے قرآن دا فیصلہ سن کے صحابہ کرام نے انہوں مننا شروع کر دیتا ہے۔ جس وقت اللہ تعالیٰ دے قرآن نو سنیے، سونے پیغمبر دے سونے فرمان نو سنیے، صحابہ کرام نے او دے مطابق عمل کرنا شروع کر دیتا ہے۔ آج اسی بھی اپنے گریبان دے اندر جھانک کے دیکھیے، آج اسی بھی اپنے آپ نو مسلمان کہلوانے ہاں، سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا اپنے آپ نو امتی بھی کہلوانے ہاں۔ کدی یہ سوچیا نہیں کہ اسی اللہ دے قرآن دے مطابق زندگی گزار رہے ہاں یا اپنی مرضی دے مطابق زندگی گزار رہے ہیں۔ اللہ دے قرآن دا ایک فیصلہ آیا ہے، اللہ فرما دن حافظوا علی الصلوات، اللہ تعالیٰ فرما دن کہ اپنی نمازاں دی حفاظت کرنی ہے،
اپنی نمازاں دی پابندی کرنی ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تو سوال کیتا گیا ہے کہ اے اللہ دے پاک پیغمبر جی اے افضل اعمال کیڑے نے؟ اے اعمال دے وچوں افضل اعمال افضل عمل کیڑا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے کہ اے نماز وقت ادا کرنا۔ جس نماز دا وقت ہے اس وقت اس نماز نو ادا کرنا۔ اے صبح دی نماز دا وقت ہے صبح دی نماز ادا کرنا۔ اے ظہر دی نماز دا وقت ہے ظہر دی نماز ادا کرنا۔ اے عصر دی نماز دا وقت ہے عصر دی نماز ادا کرنا۔ اے مغرب دی نماز دا وقت ہے اے مغرب دی نماز ادا کرنا۔ اے عشاء دی نماز دا وقت ہے اے عشاء دی نماز ادا کرنا۔ جس نماز دا وقت ہے اس وقت اس نماز نو ادا کرنا۔ اے بھی افضل ترین دے وچوں ایک افضل عمل ہے۔ حافظو علی الصلاۃ، اللہ تعالیٰ نے نماز دا حکم دے دیتا ہے۔ اللہ فرماندن کیا ایمان والو، اے کلمہ پڑھنے والو، اے میرے محبوب دی غلامی اختیار کرنے والو، جیڑا کلمہ پڑھ کے مسلمان ہو چکے ہے، جس نے میرے محبوب پیغمبر دی غلامی دا اقرار کر لیا ہے، تو پھر اے فیصلہ او دے واسطے ہے، میں اللہ دے قرآن دا فیصلہ او دے واسطے ہے۔ اس وقت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے زمانے دے اندر جماعت صحابہ کرام نے اللہ دے قرآن دے فیصلے نو سنے ہے، تو پھر صحابہ دی زندگی دا مطالعہ کر کے دیکھیں کہ کس طرح صحابہ نے نماز دی حفاظت کر کے دکھائی ہے، کس طرح صحابہ نے نماز ادا کر کے دکھائی ہے۔ جے اگر حضرت عمر دی سیرت مطالعہ کریں، آخری ویلے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو امامت کراندیاں ہویاں آپ دے حملہ کیتا گیا ہے، آپ زخمی ہوئے نے، آپ زمین دے گردن اور پیچھے حضرت عبد الرحمن بن عوف نو اشارہ کر کے کہنن کہ پہلے رب دی نماز مکمل کرو، پہلے رب دی نماز ادا کرنی ہے، بعد وچ مینوں دیکھنا ہے کس طرح رب دی نماز دی حفاظت کیتی ہے۔ اے حضرت علی المرتضی شیر خدا اے کوفے دے بازاراں دے اندر اے صبح دی نماز واسطے گھروں چلے نے، اے مسجد کوفہ دی طرف جا رہے نے، رستے دے اندر عبد الرحمن ابن ملجم نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے آ کے حملہ کر دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ زخمی ہو جانن، آپ زمین دے گر پینن۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرما رہے ہیں کہ لوگو الصلاۃ الصلاۃ، اے پہلے نماز ادا کرو نا، اے پہلے نماز دی فکر کرو نا، اے پہلے نماز دی حفاظت کرو نا، میری کوئی فکر نہ کرو، میری پرواہ نہ کرو، پہلے رب دی نماز نو دی پرواہ کرو، پہلے رب دی نماز ادا کرو، بعد وچ مینوں دیکھ لینا۔ اے صحابہ دی زندگی دا مطالعہ کریں، اے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اپنے 70-72 افراد دے نال اے کربلا دے میدان دے وچ پہنچے نے، نماز دا وقت آ چکے ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے 71 سپاہی آپ دے بیٹے
بیٹے علی اصغر اور علی اکبر بھی شہید ہو چکے ہیں، آپ دے سارے آل شہید ہو چکی ہے، آپ دی ساری جماعت شہید ہو چکی ہے، آپ دے نال چلن والے ساتھ دین والے اس کربلا دے میدان دے اندر اپنی جاناں دے نذرانے پیش کر چکے نے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ اکیلے رہ چکے نے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں کافران دے نال انہاں کوفیان دے نال مقابلہ کردے آخرکار نماز دا وقت آ جاندا ہے۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی تلوار اس قدر اس میدان دے وچ چلی ہے، تلوار چل دی رہی، پیاس بھی تلوار نو نہ روک سکی، تلوار چل دی رہی، حضرت علی اصغر دی معصومیت بھی نہ روک سکی، اے تلوار چل دی رہی، حضرت علی اکبر دی جوانی لٹ دی ہوئی بھی نہ روک سکی، حضرت قاسم دا شباب بھی نہ روک سکی، اونے محمد دے لاشے بھی نہ روک سکے، حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دی تلوار اس میدان دے اندر اس طرح چل دیے کہ سارے کوفے والے سارے کوفی پریشان ہو جاندن کہ تاریخ دے اندر یہ بات نہ لکھی جائے کہ اکیلے حضرت علی دے فرض اندر ارجمند حضرت حسین رضی اللہ تعالی عنہ پیاسا رہ کے 20,000 سپاہیاں نو جہنم رسید کر دیتے۔ اے تاریخ دے وچ نہ لکھیا جائے ہن کس طرح اس تلوار نو روکیا جائے، انہاں سارے کوفے والیاں نے کوشش کیتی ہے لیکن تلوار نہیں رکی، اچانک تلوار چل دے رک جاندی ہے۔ کیوں رکی ہے؟ فرمایا کہ نماز دا وقت ہو چکی ہے، اج دل دے وچ حسین دے نال محبت کر دیاں، حضرت حسین ابن علی دے نال محبت اظہار دا کر دیاں، حضرت حسین دی محبت وچ اپنی اکھاں دے وچوں آنسو دا بہا لیندیاں، لیکن آپ دا عمل نہیں دیکھیا کہ آخری وقت آپ نے نماز ادا کر کے قیامت تک آن والے نانے دی امت نو دس دیتا ہے کہ جان دیے دا جائے لیکن نماز نہ جائے۔ تو اللہ تعالیٰ فرمان دیں حافظو علی الصلوات، اے نماز دی حفاظت کرنی ہے، اے نماز دی پابندی کرنی ہے۔ حضرت ام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیا نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جس وقت ساڈے نال گھر دے اندر تشریف فرما ہوندے سی، اچانک اذان دی آواز سن دے تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس طرح ساڈے تو اٹھ کے چلے جاندے جس طرح ساڈے نال کوئی رشتہ بھی نہیں ہوندا، اچانک خاموشی دے نال اس طرح چلے جاندے تو اللہ دے قرآن دا فیصلہ حافظو علی الصلوات، اے نماز دی پابندی کرنی ہے، اے نماز دی حفاظت کرنی ہے۔ اے اللہ دے قرآن نو جماعت صحابہ نے سنیا، اے اللہ دے قرآن نو صحابہ کرام نے سنیا اور اے دے اوتے عمل کر کے دکھا دیتا ہے۔ اج دا مسلمان اللہ دے قرآن نو سندا بھی ہے، اج دا مسلمان اللہ دے قرآن نو پڑھدا بھی ہے، اللہ دے قرآن دیاں واضح نصیحتیاں باتاں بھی سندا ہے۔ اج دا
مسلمان واسطے اللہ دے گھر دے وچوں اے نماز اذان دیاں صداواں بھی آ رہیاں نے، اے حی علی الصلاۃ حی علی الفلاح دیاں آوازاں بھی آ رہیاں نے، او نماز دی طرف، او کامیابی دی طرف۔ اے آج دے مسلمان دا ایمان اتنا کمزور ہو چکے ہے، نہ اللہ دا قرآن اثر کرے، نہ اللہ دے قرآن دی کوئی بات دل دے وچ اترے، نہ اللہ دے پیغام دل دے وچ اترن۔ اے ایمان دیاں کمزوریاں نے کہ اللہ دا قرآن سن کے عمل دی توفیق نہیں ہوندی، صرف محبت کر دیاں، اللہ دے قرآن دا ادب بھی کر دیاں، اللہ دے قرآن دے بوسے بھی دینے آں، اللہ دے قرآن نو اپنے سینے دے نال دا لگانے آں، لیکن کدی بیٹھ کے سوچیا نہیں کہ اللہ دے قرآن دی کیا چاہتے، اللہ دے قرآن دا کیا فیصلہ ہے، کیا ساری زندگی اے دے مطابق گزر دی پیے کہ نہیں گزر دی پئی۔ صرف اللہ دے قرآن دے نال محبت دا دعویٰ ہے، اپنے گریبان دے وچ جھانک کے دیکھیے، اللہ دے قرآن نو چھوڑ کے اپنی مرضی دے مطابق زندگی گزاریاں۔ میں قربان جاواں اس جماعت صحابہ کرام تو جیڑی اللہ دے قرآن دی ایک ایک آیات سن دی، اللہ دا قرآن نازل ہوندا، اللہ دا پاک پیغمبر اپنی جماعت دے سامنے اللہ دے قرآن دی تلاوت کردا، صحابہ کرام ایک ایک آیات سن کے 100% او دے اتے عمل کرنے شروع کر دیندے۔ تو اللہ دے قرآن دی آیات نازل ہوئی، حافظو علی الصلوات، اے نماز دی حفاظت کرنی ہے، اے نماز دی پابندی کرنی ہے۔ انہوں نے دا پابندی کر کے دکھا دیتی ہے، جے اگر ہون میں دے تو نہ کریے، اے میری دے تہاڈی اپنی بد قسمتی ہے۔ اور اگے فرمایا والصلاۃ الوسطی، اور اے جڑی درمیانی نماز ہے اے دی بھی حفاظت کرنی ہے۔ پہلے فرمایا کہ حافظون علی الصلوات، نمازاں دی حفاظت کرنی ہے۔ پھر اللہ کا دوسرے مسئلہ بیان کر دیں، والصلاۃ الوسطی، انہاں نمازاں دے وچوں، پنجے نمازاں دے وچوں جڑی درمیانی نماز وسطی او دی حفاظت کرنی ہے۔ معلوم ہویا کہ پنجے نمازاں بھی فضیلت والیاں نے، پنجے نمازاں دی ادائیگی بھی اللہ تعالی پسند کر دیں، لیکن فرما رہے نے علی الوسطی، اس نماز دی بھی حفاظت کرنی ہے، یعنی جڑی درمیانی نماز ہے۔ معلوم ہویا کہ ساریاں نمازاں تو درمیانی نماز دی اپنی ایک فضیلت ہے، اپنا ایک مقام ہے، اور علماء فرماندے کہ درمیانی نماز عصر نو کیا جاندا ہے، بعض علماء نے فجر نو بھی کیا ہے، ظہر نو، مغرب نو بھی کیا ہے، لیکن اکثر علماء فرماندے اس درمیانی نماز تو مراد نماز عصر ہے۔ فرمایا کہ علی والصلاۃ الوسطی، اس نماز عصر دی بھی حفاظت کرنی ہے۔ پہلا مسئلہ کہ نمازاں دی حفاظت کرو، نمازاں دی پابندی کرو۔ دوسرا مسئلہ والصلاۃ الوسطی، اس پنجے نمازاں دے وچوں جیڑی درمیانی نماز ہے نماز عصر، اے دی بھی پابندی کرنی ہے۔ اے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اے کافراں دے نال احزاب دے وچ مقابلہ ہو رہا ہے، اور انہاں کافراں دے نال مقابلے دی وجہ تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ سانو نماز عصر لیٹ کرا رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر جو بڑے رحیم دل نے، بڑے نرم مزاج دے، بڑے نرم دل دے مالک نے، لیکن جب اللہ دے پاک پیغمبر صلی اللہ
علیہ وسلم نے کافراں نو دیکھیا کہ عصر دی نماز لیٹ کرا رہے نے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اسے مقام دے فرمایا کہ یا اللہ انہاں کافراں دیا قبراں نو اگ دے نال بھر دے، یا اللہ انہاں کافراں دے گھراں نو اگ دے نال بھر دے، انہاں دی وجہ تو ساری عصر دی نماز لیٹ ہو رہی ہے، انہاں دی وجہ تو انہاں دے نال مقابلے دی وجہ تو عصر دی نماز لیٹ ہو رہی ہے، تو یا اللہ انہاں دیاں قبراں نو انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے۔ اور اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا نماز عصر نو چھوڑ دیندا ہے، جڑا نماز عصر نو ادا نہیں کردا، جیدی عصر دی نماز رہ جاندی ہے، چھوٹ جاندی ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سخت وعید ارشاد فرمائیے، فرمایا کہ او دا گھر بھی لٹ جاندا ہے، او دا گھر بھی تباہ ہو جاندا ہے، او دا مال بھی تباہ ہو جاندی ہے، او دی اولاد بھی تباہ ہو جاندی ہے۔ جڑا نماز عصر چھوڑ دے وے، جڑا سر تو نہ ہی پڑھے او دا پھر کی حال ہوئے گا، او دا پھر کتنا نقصان ہو رہا ہے۔ ہر بندہ پریشان، گھر دے وچ سکون نہیں، مال دا ہے لیکن برکت نہیں، اولاد دا ہے ادب نہیں کر دی۔ فرمایا کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سخت وعید ارشاد فرما دیتی ہے کہ نماز عصر ادا نہ کرن دی وجہ تو گھر دا ہے لیکن سکون نہیں، مال دا ہے لیکن برکت نہیں، اولاد دا ہے لیکن عزت نہیں کر دی، اس واسطے کہ اللہ دے پاک پیغمبر نے وعید فرما دیتی ہے نماز عصر چھوڑنے والا او دا گھر بھی تباہ ہو جائے، او دا مال بھی تباہ ہو جائے، او دی اولاد بھی تباہ ہو جائے۔ اے نماز عصر چھوڑن والے واسطے وعید فرمائی ہے، وَالصَّلَاةِ الْوُسْطَىٰ۔ پہلا مسئلہ نماز دی پابندی، دوسرا مسئلہ درمیانی نماز دی پابندی کرنی ہے۔ اور آگے فرمایا وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، اور جس وقت نماز واسطے کھڑنا ہے پوری توجہ دے نال، عاجزی دے نال نماز پڑھنی ہے۔ ابتدا دے وچ جس طرح نماز دا حکم آیا تو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہما فرماندن کہ نماز دے وچ آپ صلی اللہ علیہ وسلم جماعت کرا رہے نے، جیڑا بھی آندا آ کے سلام کردہ او دا جواب دیتا جاندہ۔ نماز دے وچ جماعت ہو رہی ہے، بعد وچ آن والا جیڑا جماعت پڑھ رہی ہے نماز جماعت وچ کھڑ کے بعد وچ آن والا انہوں پوچھ سکتا سی کہ دوسری رکعت تیسری ہے یا چوتھی ہے، انہوں دسیا جاندہ سی پہلی ہے یا دوسری یا تیسری ہے۔ تو حضرت عبداللہ بن مسعود فرماندن کہ میں حبشہ چلا گیا، ہجرت کر کے واپس آیا، آ کے سلام کردہ لیکن جواب نہیں ملیا۔ بعد وچ پوچھیا کہ پہلے دا نماز دے سلام کیتا جاندہ سی، جواب ملدا سی، ہن جواب نہیں ملیا۔ تو فرمایا وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، اللہ دا اے ہن فیصلہ آ چکے ہے کہ جس وقت نماز واسطے کھڑے ہو جاؤ، قیام دے حالت ہووے، رکوع دی حالت ہووے، سجدہ تشہد ہووے، وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، پوری عاجزی دے نال نماز پڑھو۔ پہلا مسئلہ نماز دی حفاظت، دوسرا مسئلہ درمیانی نماز دی حفاظت، اور تیسرا مسئلہ بیان کیتا گیا جس وقت نماز واسطے آ جاؤ پھر وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، پوری توجہ دے نال نماز پڑھنی ہے۔ اے نہیں کہ بعض دفعہ نمازی نماز پڑھ رہے اکھاں چرا کے دیکھ رہے کون آ رہا ہے کون جا رہا ہے، کیڑا مسجد وچ آیا کیڑا جایا کیڑا کی کر رہا ہے۔ فرمایا کہ نہیں، اے نماز نہیں بلکہ نماز ہے وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ،
جس وقت نماز واسطے کھڑے ہو جاؤ تو پھر پوری توجہ دے نال، پورے دھیان دے نال، پوری عاجزی دے نال نماز ادا کرو۔ تو فرمایا کہ جماعت صحابہ کرام او سی اللہ دے قرآن نو سن کے او دے اتے 100% عمل کرنے والی سی۔ اللہ نے انہاں واسطے اپنی رحمتاں دے دروازے کھول دیتے نے، اور اج مسلمان اسی اللہ دے قرآن نو سن دے ویاں، سونے پیغمبر دے فرمان نو بھی سن دیا، لیکن مرضی اپنی کر دیاں، عمل کرنے دی توفیق نصیب نہیں ہوں دی۔ تو فرمایا اللہ نے پھر ساڈے ہوتے کس طرح عذاب دے وچ سانو مبتلا کر دیتا ہے، کدی خشکی دا عذاب آ رہا ہے اور کدی بارشاں دا عذاب آ رہا ہے۔ تو فرمایا کہ اللہ دی رحمت دے فیصلے، اللہ دی مدد دے فیصلے او دے نال نے جڑا اللہ دے قرآن دے مطابق زندگی گزارے اور سونے پیغمبر دے فرمان دے مطابق زندگی گزارے۔ اللہ مینوں تہانوں عمل کرنے توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔